طبیعت کو زیادہ ساتھ نہیں دے رہی، لیکن 2-4 منٹ صرف اتنا عرض کراں گا بھائی، عمل دی اگر کثرت ہوئے لیکن انسان دے اندر للہیت نہ ہوئے، اخلاص نہ ہوئے، پنجابی جنوا دے نے کہ عمل چوکھا ہوئے اور اللہ پاک دی رضا اس دے اندر شامل نہ ہوئے، تو بعض اوقات تو چوکھا عمل بھی انسان واسطے نفع نہیں بنتا۔ عمل قلیل ہوئے، تھوڑا ہوئے اور درست عقیدے دے نال ہوئے، وہ تھوڑے عمل نو بھی میرے بھائیوں بھاگ لگتا ہے اور جاگ لگتی۔ ساڑھے نا دوستاں نے اپنی توفیق دے مطابق نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی نورانی بز محفل سجائی۔ اس دے اندر میں اپنی گفتگو نو سمیٹ دیا، صرف اتنا آکھاں گا، حضرت شادی رحمت اللہ تعالی علیہ ایک دن ایک محفل میلاد تشریف لے گئے۔ آپ حضور دے کپڑے میلے سن، لباس سادہ سی۔ جدو مجلس حاضر ہوئے تے اگے جا کے بیٹھے تے پہلی صف والے آکھیا میاں پیچھے ہو جا، پچھلی صف والے آکھیا میاں پیچھے ہو جا، انہوں نے آکھیا میاں تو اور پیچھے ہو جا۔ حضرت شادی رحمت اللہ علیہ نو اس مجلس چوں باہر کٹ دیتا۔ آپ گھر گئے، بڑا قیمتی لباس، جبہ، دستار، امامہ، عصا آپ دا موجودہ، وہ زیب تن کیتا۔ جدو مجلس چاہے تو سارے لوگاں نے رستہ دے دیتا، اور رستہ دے کے آکھن لگے حضرت صاحب نو صدارتی کرسی تے بہاؤ۔ آپ جدو اتھے آ کے بیٹھے کھانا لگا، آپ حضور نے جبے نو پکڑیا تے جبے نو سالن دی پلیٹ ور کر کے فرماندے نے کھا روٹی، کھا روٹی۔ لوگ آکھے حضور اے جبے نو کدی روٹی کسے کھوائیے؟ آپ فرمایا شادی تا اگے بھی آیا تو سان تا جبے نو ہی روٹی دیتی۔ میرے بھائیو، آقا دا ذکر کرنا، محفل میلاد سجانا، ساڑھے پیشواواں دا، ساڑھے بزرگاں دا، اہل اللہ دا، علماء ربانین دا، یہ شروع تو طریقہ رہا ہے۔ لیکن یاد رکھنا، عمارت سونی اس ایرے دے اتے ہوندی ہے جے دا عقیدہ ٹھیک ہوئے، جے دا ایرہ ٹھیک ہوئے۔ اگر انسان دے عقیدے دا ایرہ ٹھیک نہ ہوئے، ظاہری چمک دمک کچھ بھی ہوئے، یاد رکھنا او پروگرام اتنا نافع نہیں ہو سکتا۔ میرے حضرت صاحب دے ملفوظات میں ایک پڑھیا کہ ایک فقیر آدمی رات میں مسجد دے اندر گیا، اس نے بڑی شدید بھوک لگی تے اتھو دے جڑے مولانا صاحب سن، انہوں نے اسا کہا مولانا اگر دلیے دی ایک پلیٹ مل جاوے تو تہاڈی بڑی مہربانی۔ مولانا صاحب نے فرمایا کہ جناب تسی دلیے دی ایک پلیٹ آ دیو، میری بادشاہ دے کول دعوت آؤ، تانوں بہت سارے کھانے کھوا دینا، سرکاری دعوت آ جاؤ، سرکاری دعوت کھانے ہیں۔ فقیر بولیا تے آکھن لگا میں سرکاری کھانے دی ضرورت نہیں، جے ہو سکتا ہے درویشہ تے ایک پلیٹ دلیے دی دے دے۔ اس نے کہا جناب اتنا تو میرے کول وقت نہیں کہ میں تواڈے واسطے ہن بیٹھ کے دلیہ تیار کرا، میری سرکاری دعوت ہاتھ چوں نکل جائے گی۔ تو وہ فقیر مسجد وچ بیٹھا رہا، وہ چلے گئے دعوت تے۔ جدو واپس آئے انہاں مولوی صاحب نے 2 نفل پڑھے، وضو کیتا، رات ستے تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت ہوئی، اور اعلان عام ہو گیا بہشت جان دا، سارے حضور دے قریب آ رہے نے، چہرے دی زیارت نہیں ہوئی۔ اے پتہ چلیا کہ اے حضور نے جدو قریب جاندے نے تے سائیں رخ پھیر لیندے نے، دوے پاسو جاندے نے پھر رخ پھیر لیندے نے، اور جدو رخ بار بار پھیر دے نے تو رو کے عرض کردا ہے حضور میرے کو غلطی کی ہوئی ہے۔ آپ نے فرمایا کہ ایک ساڈا فقیر تیرے کو آیا، ایک پلیٹ دلیے دی بھی نہیں دے سکے۔ مولوی صاحب گھبرائے، اکھ کھلی، ویکھیا تے فقیر جتیاں پا کے مسجد تو باہر جاوے پیا۔ پچھو آدھا ہے جناب خدا دا نا ایک باری ٹھہر جاؤ، خدمت دا موقع دیو۔ فقیر جلال چاہی پچھو ویکھ کے آدھا ہے جس دلیے دی پلیٹ دی خاطر کم و بیش 1,24,000 انبیاء علیہ السلام نو آ کے سفارش کرنی پوے، اس دلیے دی پلیٹ نالو چنگا میں اپنے پیٹ وچ خنجر نہ مار لواں۔ میرے بھائیو، عمل چاہے تھوڑا ہوئے، قلیل ہوئے، فرائض دی اہمیت نو جانو، واجبات نو جانو اور نوافل نو سمجھو، لیکن یاد رکھو اللہ پاک جل شانہ دی بارگاہ دے اندر تیرے ملک پاکستان دی اندھی ڈیموکریسی نہیں ہے، اندھی جمہوریت نہیں ہے۔ اللہ پاک دے ہاں شرابی دے ووٹ دی بھی ہوئی قیمت،
بدکار دے ووٹ دی بھی بھائی جی انج نہیں تے دسو جے دے صندوقڑی چو 100 ووٹ نکلے چاہے وہ بد کردار ہوئے ایک پاسے 50 70 80 ووٹ صوفیاء دا نیکاں دا پیراں فقیراں دا اللہ والیاں دا نعت خاناں دا علماء دا شب زندہ دار لوگاں دا 70 ووٹ نکلے 50 نکلے تسی آکھو جی 50 چھوڑ 99 بھی نکلے تے فاتح انہاں 100 والے نو ہی ایک ووٹ بھی زیادہ ہوئے تے فاتح کے کون ہوئے گا 100 والا جے دا ایک ووٹ بھی زیادہ ہے برادران اسلام او جڑے 99 لوگ سن انہاں دا تقوی انہاں دی پرہیزگاری انہاں دی للہیت انہاں دا صاحب الرائے ہونا ساڈی گورنمنٹ نے او دا قدر نہ کیتا ساڈے نظام الیکشن نے اس دا قدر نہ کیتا لیکن میں قربانہ میرے مالک دے ہاں اندھی جمہوریت نہیں ہے اے بھی ہو سکتا ہے یاد رکھنا اللہ کریم دے ہاں نیکیاں دا شمار نہیں ہونا 1 2 3 4 5 انہاں ووٹاں مانگوں بولو نیکیاں دا شمار نہیں ہونا بلکہ نیکیاں دا تول ہونا ہے ہو سکتا ہے کسے دی لکھ نیکی تے کسے دی ایک نیکی او دے لکھ نیکیاں نالوں بھی اللہ دے ہاں زیادہ مقبول ہو اس واسطے عمل کرن لگیاں مال تے شخصیت تے نظر رکھن دی بجائے جدوں ساڈا معاملہ اللہ نال خالص ہو جائے گا او دے محبوب نال خالص ہو جائے گا میں ذمہ داری نال گل کرنا سچیاں دی سچا پیغام جڑا اس آجز تک ساڑے مرشداں دی بارگاہ چو آیا او پیش پیا کرنا اللہ دی عزت دی قسم ہے تیرے 2 نفل بھی کسے دی ساریاں راتاں نال وفضل ہو جان گے وہ 2 نفل بھی بھارے نے لیکن اگر مسجد دے اندر ایک لوٹا ایک مسلح ایک صف رکھنی ہوئے اگر پورے اہل محلہ نو جب تک اعلان نہ کریے صف رکھیے لوٹا رکھیا ہے اگر تا ترغیب نیت ہے تو دوسری بات ہے لیکن ترغیب نیت کے دی ہوندی ہے اندر لڈو پھٹ دے پے ہوندے نے میرے بھائی اساں بہت سارے لوگاں نو ویکھیا بہت ساری ایسی شخصیات نو ویکھیا ایک دن مدینہ شریف بیٹھے سا میں تو انہوں نے کرم دی گل دساں بارگاہ رسالت مآب صلی اللہ تعالی وسلم حضور دے قدمہ وال بیٹھے تو ایک شخص نے ایک واقعہ سنایا کہ ایک خاتون اس نے ایک بندے دے قدم سن روزہ محبوب دے ول جڑے دوست جاندے انہوں نے پتہ ہے اتھے معمول ہے اتھے اس چیز نو اکثر عرب لوگ جڑے نے وہ اس طرح بیٹھے ہوندے پیر اپنے بیت اللہ نو کر لے سن اور روزہ انور نو پیر کر لے سن وہ کوئی مائی آئی حضور دی عاشقہ انہوں گل چنگی نہ لگی تے جذبات اور جلال چاہ کے دے قریب آ کے آکھ دی بھائی ہور تھوڑے پاسے نے پیر کرنا ہے تے ادھے کر لا میرے سرکار وال پیر کر کے کیوں بیٹھا جدو اصرار کیتا اس نے آکھیا میں کر کے بیٹھا تن کے تکلیف پہنچا رہے ہیں انہیں رکھی گل کی تھی بڑی رکھی گل کی تھی آخر لگا میں کرنا ہے جدو اس نے جملہ بولیا بی بی فرتے جذبات دے نال کنٹرول نہ کر سکی تے بی بی نے ایک تھپڑ اس شخص دے منہ تے مار دیتا وہ عورت سی وہ بندہ سی وہ کچھ انہوں آنکھ نہیں سی سکتا بول چال کے چپ کر گیا چلا گیا گھر لوگاں معاملہ پورا پرا کروا دیتا وہ بی بی جدو رات ستی تے نبی اکرم صلی اللہ تعالی وسلم دی زیارت ہوئی ہو سکتا ہے بعض لوگوں میں بات ڈسٹرب کرے لیکن اگر گہرے غور نال دیکھو گے تو لطف بھی بڑا دے گی حضور دی زیارت ہوئی محبوبہ نے زیارت کروائی تے مائی نو چہرہ نہیں پہ وکھین دے پنڈی والے دوستیوں ذرا تھوڑا جا دماغ استعمال کریے زور لاوی اس گل تے حضور چہرہ نہیں دکھایا اس سائڈ تو آندی ہے سرکاراں چہرہ نہیں کر لیں اس سائڈ تو آندی ہے سرکاراں چہرہ رو کے عرض کر دی میرے ماں باپ تو تے قربان آقا اپنا رخ انور کیوں نہیں دکھان دے میرا سائیں تو بھائیو سرکار نے فرمایا تو میرے مہمان تھپڑ مار میرے مہمان اس نے کہا آقا وہ تواڈے ول قدم کر کے بیٹھا ایمان ڈولن تو پہلے ذرا گل سمجھنا جنہاں دے قدم نے حضور ول انہاں اُتے بھی رحمت دا انج سایہ ہے تے جڑے دل کر کے حضور ول بیٹھے نے انہاں غلاماں دے اُتے انہاں دی عطا دستگیری دا عالم کیا ہوئے گا او جڑا عمل کر رہے سی وہ کوئی لائق عمل نہیں ہے
نہ ادب دی دلیل سی، بے ادبی دا عمل سی، وہ نہیں کرنا چاہیے سی، مائی نے جو کیتا اپنے عشق دے ہتھوں بولو مجبور ہو کے کیتا، لیکن میں تو آقا دی عطائے دستگیری تو قربانا، اوہ جیڑے قدم کر کے بمن انہاں دے اتے بھی انج دی لج پالی، ایسا انہاں دے نال نبھانا، اور جیڑے رخ کر کے دل کر کے پھر انہاں نو اس گل دا کوئی پرواہ نہیں کہ وہ بان والا پنڈی ہوئے یا مدینہ ہوئے یا مکہ ہوئے، وہ سوئے لال ازار پھرتے ہیں، تیرے دن نئے بہار پھرتے ہیں۔ میرے بھائی بس چونکہ طبیعت میری زیادہ ساتھ نہیں دے رہی، میں دو لفظ بڑے مشکل دے نال عرض کیتے نے، لیکن اتنا سبق ضرور پکا کے اٹھیں۔ ذکر محبوب سننا اگر یہ قدر پوچھیں تو نبی پاک دے سچے عاشقاں کو پوچھیں صلی اللہ تعالی وسلم۔ جدو حضور دا ذکر ہوندا سی وہ مجلس وچ مستیاں تے خرمستیاں نہیں سن کردے، انہاں دا بیٹھن، انہاں دا اٹھن، انہاں دا چلن، انہاں دا پھرن۔ اگر کسی دے ذہن وچ خیال ہوئے نا کہ مجلس دے اندر پیسے والے دی قدر کوئی پیر فقیر کوئی زیادہ کرے گا، یاد رکھنا نبی پاک دی محفل وچ آن والا تو ہر مہمان ہی وی آئی پی ہوندا، حضور دے تو سارے غلام ہی آلہ ہوندے نے، لیکن یہ جڑے علماء نے، نعت خان نے یا سادات چو بزرگ آندے نے، یقیناً ساڈے واسطے احترام دی جگہ نے، لیکن اتنا ضرور یاد رکھنا اے محفلاں کراون دے نال نال اپنا معاملہ اللہ نال صحیح رکھنا۔ ٹکڑے دے غم دے پیچھے، غم روزگار میں تو میرے اشک بہ رہے ہیں، تیرا غم اگر رلاتا تو کچھ اور بات ہوتی۔ یہ ٹکڑے دے غم دے پیچھے سیدنا با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ ایک دن اللہ رب العالمین جل جلالہ دے نال عرض کی تھی، مولا میرا یقین ہے کہ رازق حقیقی تو ہی ہے۔ گل دی سمجھ آ رہی؟ میں کوشش کر رہا ہوں کہ اپنی گل پوری کرا۔ میرے اللہ میرا ایمان ہے تو ہی رازق حقیقی، تو ہی دین والا ہے، تو ہی پالن ہار ہے۔ جیڑے فرشتیاں دے ہاتھ عیب گلنے ہیں انہاں دے ہاتھ سویرے رزق بھیج دینا، ایسا کری میرے مولا تو ہی دین والا ہے۔ لیکن میرے الہی میری ایک عرض ہے، میرے مولا میں ویکھنا ہے میں کھانا حلوہ ہے تے ہاتھ اپنے نال نہ کھانا گھی شکر ہے، کھانا گھی شکر ہے تے ہاتھ اپنا زبان نال منگنا، بانا بھی اوتھے جتھے نہ کوئی آئے، جنگل دے اندر پیچھے جا کے تے ویکھنا کیویں کھوینا۔ ایمان میرا ہے پر یا اللہ میں ویکھوں بے ایمان نہیں ہاں، ایمان ہے تیری قدرت تے کاملہ دے اتے۔ بھائیو آپ ایک جنگل پیچھے جا کے بہ گئے، ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، تیسرے دن تک آکھو کوئی چیز جے کو اج دا مجنوں ہوندا تے شامی بسترا چاہ جاندا بھی کوئی شے نہیں آئی، گھر نو چلیے، انجی ہے نا بھائی۔ 3 دن تک حضرت با یزید لیٹ گئے، کچھ غنودگی طبیعت تے آئی، کچھ ویکنس محسوس ہوئی تھوڑی، آپ سرکار لیٹے، ایک حاجیاں دا قافلہ راہ تو بھول گیا میرے بھائیو، رستے تو تھڑک گیا اور بھول کے اس جنگل چ انہاں ڈیرا لایا۔ کھانے دی تیاری واسطے کچھ بندے لکڑیاں واسطے گئے، اگے جا کے دیکھیا تے جنگل دے پیچھے کر کے حضرت لیٹے ہوئے۔ آپ دی نبض دیکھی امیر قافلہ نے، آکھنے لگا بندہ اجے زندہ ہے پر جلدی کر لو ہے جا رہا، اے دے نال کو بس کر لو۔ او نال والے ملازم نو بولدا ہے تے آدا ہے میرے صندوق دے وچوں یا تے گھی تے شکر پیا ہے، جلدی نال گرم کر کے لیا۔ گھی شکر گرم ہو گیا، جدوں قریب آئے ہن حضرت اپنے معاہدے تو ایک قدم اگے ہو گئے۔ گل تے آنا وے اپنی زبان نال نہیں منگنا، اپنے ہاتھ نال نہیں کھانا، سائیں اس تو اگے ہو گئے، دند بھی گھٹ لے، اپنے معاہدے تو اگے ہو گئے، دند بھی زور نال بھینچ لے، بند کر لے۔ جدوں قریب آئے انہوں نے اس طرح کر کے حضرت دا چہرہ منہ مبارک کھولن دی کوشش کی تھی تاکہ وہ گھی وچ انڈیلیا جائے، گھی اور شکر۔ جدوں کوشش دے باوجود سرکار نے جان بوجھ کے دند مبارک گھٹ لے اور منہ نہ کھولیا۔ بڑی کوشش تو بعد انہوں نے آکھیا بندے نو ویکنس اتنی ہے کہ دے اعصاب ہن کم نہیں کردے پے، او بھائی دند بچانے فرض نہیں ہے، جان بچانی فرض ہے، اے دے کوئی چیز لے آؤ، اے دے دند بنو تے دے اندر گھی شکر سٹو۔ جدوں یہ آواز آئی نا آپ دے کنا وچ، میرے مالک نے القاء کی تھی گل تے فرمایا با یزید چپ کر کے اٹھ کے کھا لا، نہیں تو میں دند بنا کے بھی کھوا دے سا۔ برادران اسلام جیڑا دند بنا کے رزق پہنچا سکتا ہے اس مالک دے حضور دے اندر بے یقینی دا مظاہرہ کرنا اور اپنے معاملات نو خالص نہ رکھنا،
یاد رکھنا جڑا حضور دا غلام ہوندا ہے اللہ پاک دا ہاتھ ہتھے نہیں رکھدا ایتھے رکھدا ہے. آزما کے دیکھ غلامی دا سچا پٹکا پا کے تے ویکھ بے نیاز نہ کر دے وے دنیا دے غم تو تے پھر آکھے ہووے غلام خیر الانام تے دنیا داراں دے دروازے دے تے گھڑائی کرے. ایسا کوئی سچا فقیر ایسا نہیں دیکھیا, کوئی حضور دا غلام ایسا نہیں دیکھیا. اولیاء دی شان تے بڑی دور ہے, بڑا اعلیٰ مقام ہے. یاد رکھنا اگر تو زیادہ عالم نہیں, فاضل نہیں, قاری نہیں, سبا قرات دا تو جناب تینو ملکہ نہیں, دسترس نہیں, 7 کرتاں تو قرت نہیں کر سکدا, تو بہت زیادہ حج نہیں کیتے, تینو بڑا لہن نال قرآن پڑھنا نہیں آندا, لیکن ایک گل عرض کراں یہ سارے کام ہو جاندے تے چنگے آئیں, لیکن جڑا تو حضور دا غلام ہے اللہ دی عزت دی قسم ہے ایک گل ہی بڑی بھاری ہے. ذرا اس تعلق نو پہچان کے تا پیدا کر, اس تعلق دی پہچان پیدا کر. ایسا تو نہیں کہ نہیں کہ کسی نے پہچان نہیں کرائی اور ہو کے سب کچھ تے انہیں ڈولدا پھردا ہے. او کوئی شخص آنا تے او دے انہوں وہم پیدا ہو گیا, میں یہی گل عرض کراں, اس نو وہم پیدا ہو گیا کہ دنیا دے اندر عزیزم میں کھڑی نہ جاؤں. وہم کیا پیدا ہویا کہ میں گم نہ ہو جاؤں. جی میں آدھے نا ساڑھے عام طور تے اصطلاح میں فلانا بندہ وہمی ہو گیا. کھڑیمن تو مرادے آب اتنا ہجوم ہے, میں نے کی میں پتہ لگ سی بھی یہ میں ہاں. وہم بھی عجیب طرح ہویا انہوں. اپنی پہچان دی خاطر اپنے گلے وچ اس نے لال ڈوری پا لی. کیا لال ڈوری پا لی تاکہ میں نے پتہ چلدا رہے کہ اے میں ہی ہاں, میں نے پتہ چلدا رہے اے میں ہی ہاں. ایک دن کسی بندے نو شرارت سوجی, اس نے او دے اس خیال دا پتہ چلیا, اس نے او دے ستیاں او دے گلے چو ڈوری کڈی اپنے گلے چ پائی, سامنے بہ گیا. اس وہمی دی اکھ کھلی تے ویکھ کے آدا اوہ میں تا او ہویا پیا. بات سمجھن والی, میں تا او ہویا پیا. پھر سوچدا اگر میں او ہویا پیا تے پھر میں کون ہاں, اور اگر میں ہاں تے پھر میرے عادی فرما دیاں جب تائیں کوئی شیشہ وکھاون والا نہ ہوے کملیا ساری زندگی میں تے او دی پہچان ہی نہیں ہوندی. جب کوئی سامنے شیشہ وکھا چھڈے پھر پتہ چل جاندا ہے. پشاور دے بزرگ ساڈے قبلہ شیخ الحدیث صاحب حضرت پیر سائیں مفتی محمد غلام رسول صاحب قاسمی دامت برکاتہم العالیہ اپنے شعراء آفاق تصوف کی کتاب اسرار السلوک کے اندر ایک مقام تے آپ لکھ دینے کہ پشاور دے اندر ایک بزرگ تے ایک بیلی انہوں یہ ساڑے پروگرام کرانا لے دوست دا کی نام فلک شیر دے گھر جی میں یہ عاجز آیا ہے, یہ دوست آئے نے محبت لے کے حضور دا ذکر سنان واسطے. جس طرح تسی دوست محبت کر کے اپنے آرام نو چھوڑ کے سخت زمین تے بیٹھے ہو, لیکن یاد رکھنا خبر تڈاں پوسے بلیا تے جدہ منہ تے یا سی مٹی, یہ سخت زمین تے بان عاجزی دے نال جدو اکھ بند ہوئی لگ پتہ جاسی حضور دے نا تے سخت بان دا اجر اللہ دے دربار وچ کیا. تو میں کی عرض کر رہا ہاں, پشاور دے بزرگ نام میرے ذہن تو اتر گیا انہوں دا, وہ دوست اپنے دوست نو لے کے گیا زیارت دے واسطے کہ آؤ اسی بابا جی دی توان زیارت کرائی. یہ بہت سارے ساڑے سوالوں دا جواب بھی ہے. اسی جڑا ہر وقت اولیاء اللہ دے بارے شک وچ مبتلا رہنے ہیں اور اپنی ذات نو ہر وقت اگے اور مقدم سمجھنے ہیں. بزرگاں نے کی نصیحت فرمائی, آپ نے فرمایا جدوں وہ دوست لے کے گیا زیارت دے واسطے میرا سونا اس ویلے ایک سیکنڈ کھڑا ہویا تے وہ دوست دے نال دوست آن والا دوڑ گیا, زیادہ دیر نہیں کھڑا ہویا. بات بڑی سمجھن والی. دوسرے دن پھر وہ پکڑ کے لے آیا, آ تین بزرگاں دی زیارت کراواں. پہلے دن 1 منٹ, دوسرے دن 2 منٹ, پھر چلا گیا. تیسرے دن پھر آیا, انہاں دی زیارت وچ کول بیٹھا ہے, بیٹھا اٹھدا ہی نہیں, بہ ہی گیا, اٹھدا ہی نہیں, جاندا ہی نہیں. آپ سرکار نے جدو سارے لوگ چلے گئے انہوں قریب بلایا, فرمایا بیٹا آپ کیسے آئے ہیں؟ میں نے دیکھا آپ پرسوں آئے چلے گئے, کل آئے چلے گئے, آج بھی آئے ہیں لیکن آج آپ جا نہیں رہے. اس آخیا بابا جی حضور گل تو میں دس دیواں پر قبلہ ایک عرضے تواڈے جڑے درویش نے نا نال خلیفے بیلی ڈنڈیاں والے انہاں میں نے کٹنا ہے تے میں بول نہیں سکتا. آپ نے فرمایا بھائی اساں اینوں امان دیتی, جو بھی بولے ساڈے خلاف بولے, کچھ بھی کہے, خبردار تساں اینوں کچھ بھی نہیں کہنا. انہاں کہ حضور آپ دا حکم ہو گیا, ساڈی کے مجال ہے. آپ فرمایا بیٹا
بےجھک ہو کے دس، بے جھجک ہو جا دس کیوں چلا گیا پہلے 2 دن؟ آخر لگا غریب نواز جدوں پہلے دن آیا جتھے تسی بیٹھے سو ایتھے تسی نہیں سو بیٹھے، ایتھے خنزیر بیٹھا۔ درویشاں نو کاوڑ تے چڑھی، انہاں کڑیالے کڑولے چبے، پر آپ نے فرمایا نہ بھائی کچھ نہ آکھو، یہ سچا ہے۔ بھائی نے فرمایا یہ سچا ہے۔ آپ نے فرمایا دوسرے دن کیا ہویا؟ آخر لگا کہ بلا ناراض نہ ہونا، جدو دوسرے دن آیا جتھے تسی بیٹھے ہوئے تھے کتا بیٹھا۔ آپ نے فرمایا ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ آپ نے فرمایا تے اج کے گل ہے؟ اس نے کہا حضور میں صدقے تے قربان ہاں تواڈے اوتے، اج تا تواڈا نوری مکھڑا پہ نظر آندا ہے اور نور انوار ہے، اور اے پورا کمرہ انج لگدا پیا جویں روشن ہے تواڈے انوار دے نال۔ اس وقت ادب نال عرض کردا ہے حضور ناراض نہ ہونا، میں جو ویکھیا ہے میں او آکھیا ہے، میرا دل نہیں سی کہ میں اے آکھاں، لیکن تواڈا حکم آ، ہن دسو پہلے دن میرے نال معاملہ کیا ہویا؟ دانشور ذہین لوگاں دے واسطے یہ بڑی کم دی گل ہے، ٹھلے کے رکھن والے شاید سمجھ نہ آوے۔ عرض کی تھی حضور میں بے ادب نہیں ہاں، لیکن مجبور ہاں، جو ڈٹھا ہے وہ بیان کیتا۔ آپ نے فرمایا تو سچا ہے بیٹا، گھبرا نہیں۔ فرمایا حضور کیویں؟ آپ نے فرمایا جداں تو پہلے دن آیا ہے تیرے اپنے اندر خنزیر والی پلیتی آ۔ اللہ دا جڑا دوست ہوندا ہے او سچا شیشہ ہوندا ہے، جڑا او دے سامنے آوے انہوں اپنی صورت دستی ہے۔ فرمایا تو ساڈے سامنے آیا تینوں اپنی پلیتی دسی ہے، پر جنیا ایک گل یاد رکھی، اے جڑی او 1 منٹ دی صحبت آئی نا، کدی کسی عالم کو پوچھی خنزیر دے پلیتی دے احکام کی نے تے کتے دے پلیتی دے احکام؟ فرق ہے انہاں دے احکام دے اندر، پاکی ناپاکی دے احکام دے اندر بھی فرق ہے۔ خنزیر دی پلیتی ڈاڈھی ہے، کتے دی اس درجے دی آکھو پلیتی نہیں ہے۔ آپ نے فرمایا جنیا جڑا 2 منٹ آیا نا پہلے دن، وہ 2 منٹ دی صحبت نے لے کے اندر خنزیر والی پلیتی آیا سائے۔ اج بھی کدی غور کر لینا، مختلف محافل دے اندر کئی لوگ ٹھٹھا تے مذاق کر رہے ہوں گے، کئی آکسن یار سواد نہیں آیا، اسے گٹھ کسے نے ویکھی کوئی سر گوڑیاں تے رکھ کے روندا پیا سی۔ کیفیتاں جدا جدا نے، جیسی باطن دی کیفیت ویسا ہی ظاہر دی کیفیت۔ اگر باطن تیرا ٹھیک ہے، تیرا اندر دا نظام ٹھیک ہے، حضور دا نام سنن کان، سرکار دا نام سن کے رومن کان، چسکیاں دی لوڑ کوئی نہیں، حضور دا نام ہی کافی ہے۔ اگر میں گل ٹھیک کر رہا ہوں تو ایک باری بابا سے بلند سبحان اللہ۔ آپ نے جدو فرمایا بیٹا جدو پہلے دن آیا ہے چند منٹ دی اس صحبت نے، جملہ پکا لو، کس نے؟ صحبت نے، صالحین دی اس صحبت نے، اللہ والیاں دی صحبت نے، ہے بھاویں چند منٹ دی سی، پر جنیا او فیض تقسیم پہ آندا کہ خنزیر والی پلیتی مٹی ہے بیٹھا جا تھوڑا ہے، کتے والی پلیتی اس تو کم ہو گئی۔ فرمایا دوے دن جدو آیا ہے 2 منٹ 3 منٹ بیٹھا ہے، اور جنیا او جڑا 2 دن دا 2 منٹ بانا گل محبت نال سنن والی۔ بابا جی نے فرمایا بیٹا اس 2 دن دی صحبت نے جنیا آج تینوں بندہ بنا چھڑیا، اور آج بندہ بن کے بیٹھا ہے، کیونکہ تیرے اندر بندیائی آ گئی ہے، تو خود بندہ بن گیا ہے، شیشے دے وچ بھی تینوں بندہ ہی دسدا پیا۔ حضرت خواجہ محمد قاسم مولوی رحمت اللہ علیہ دی آخری گل کراں، اے سانو تکبر نہیں فیض لون دیندا، جتھے جتھے تیری نسبت ہے جڑے مرشداں کریماں دے نال، کدی بے لوس ہو کے ذرا ہادی دے دروازے تے جا تے صحیح، اے تویز دھاگیاں تو تے ٹونیاں مونیاں تو ذرا اپنی جان چھڑا کے ذرا مدینے والے سائیں دی محبت دا طالب بن کے تے جا۔ اس کنڈیاری وانگو جے تیرے پیر وچ کچھ بھی نہیں تے مدینے دا فیضان ہر وقت جاری ہے، حضور دی خیرات ہر دم بٹ رہی ہے، اس دے اندر تو کوئی کمی نہیں۔ میرا سونا خواجہ محمد قاسم مولوی رحمت اللہ علیہ ایک مرید اسسٹنٹ کمشنر ہو گیا، اسی نواب آدمی سی، بڑا امیر آدمی سی، آپ دا مرید ہویا، مرید ہو کے حضرت دے آستانے تے گیا، مری دے نال تلے آستانہ ہے، رات ستا بارشاں دے بڑیاں ہوندیاں نے، بارش ہوئی، اس حساب دا کمرہ اتوں چھت ٹپک پئی، چھت لیکیج ہو گئی، پانی گریا، ایسی امیر آدمی آ، نواب بندہ، ساری زندگی نوکراں چاکراں میں رہن والا، نفیس طبیعت دا، منجی تے پانی ڈٹھا، اکھ کھلی، سیدھا بابا جی دی بارگاہ وچ گیا، دستک دیتی، دستک دے کے سرکار فرمایا کون؟ آخر لگا حضور فلانا ایسی ہاں تہاڈا خادم ہاں۔ فرمایا آ جا بیٹا، کیویں آیا ہے؟ عرض کیتی حضور
چھت چو پئیے کوئی بندہ گلو. جملہ پکا لینا. اللہ والے جی آپ بادشاہ ہوندے نے انہاں دا کلام بھی بادشاہ ہوندا ہے. انہاں دا کلام بھی کلامہ دا بادشاہ ہوندا ہے. عام کلام نہیں ہوندا. تھوڑی جی گل وچ ہی گل بڑی سمجھا چھڑ دین. اس نے کیا آکھیا حضور کوئی بندہ گلو جیڑا اس نو ٹھیک کرے. حضرت خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے او دے قلب تے نظر رکھ کے اور فرمایا ایسی پراں جھٹ تا جھٹ تو نو بندہ بن جاندا. پھڑکیا تے حضرت دے قدماں تے گریا. رو کے آدا حضور گل تو ٹھیک ہے ویکھن نو بندہ پر وچ بندے آئی کوئی نہیں. جی وچ بندے آئی ہوندی ہادی تے مرشد دے دروازے دے اتنے آ کے بھی آکڑ خان نہ بندا. ہاتھ اللہ میں نے بھی دتے ان تے چڑھ جاندا تے آپ ٹھیک کر لیں. پر ایتھے ہادی دے بوئے تے آ کے بھی بندے منگے نے نوکر چاکر منگے. بھائیو ایسی بہت ساریاں گلاں کیتیاں جا سکدیاں نے. یہ تو ایک مرشد دی بارگاہ ہے جیڑی امام الانبیاء دی بارگاہ ہے. چونکہ فقیر نو بارہا حاضری دا شرف ملدا ہے. ایک گل یاد رکھنا اساں اس دربار دے اندر جا کے بھی ایویں ایویں گلاں کر دیاں لوگاں نو سنیا ہے. کوئی آکسی روٹی ٹھنڈی ہے نمک زیادہ ہے. کوشش تو میں کرنا کہ میں نہ بولاں جذبات نو کنٹرول کراں پر کدی کدی محبت نال جذبات کنٹرول وچ نہیں رہندے. اتنا آکھنا پہ جاندا ہے اپنی شکل تے ویکھ تے حضور دا لنگر تے ویکھ. مدینے دی گلی ہوے جتھے با یزید جیا جنا سا نہ مارے فیض او نہ ہی کھٹیا سجنا جے نہ ادب کیتا ہے. اگر دماغ حاضر ہوئے تے ادب دے حوالے نال گل سنا کے گفتگو ختم کرا. میرے مرشد کریم نے اپنی جماعت ایک دن بیٹھے حضرت محدث سائیں بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ علم فقہ دے اندر غزالی زمان حضرت علامہ سید احمد سعید شاہ صاحب کاظمی بھی علم فقہ جنہاں کول جا کے سکھ دے ہوندے سن. اے ہن عام آدمیاں نہیں پتا جڑے علم نال تھوڑی دلچسپی رکھدے نے او جاندے نے کہ غزالی زمان کون ہے او دا علم کیا ہے تے او ہستی کون ہو سی جے دے کولو جا کے غزالی زمان جا جنا فقہ دے جا کے مسائل سکھدا تے سمجھدا. پیر صرف وہ نہیں ہوندا جڑا صرف تویتڑ ہوئے. پیرو ہوندا ہے جدے کول بہ کے آقا نامدار دی محبت دی اور حدیث دی خوشبو آوے اور قرآن پاک دی مہک آوے جدے سینے دے وچوں. تو میں عرض کر رہا ہوں آپ رضی اللہ تعالیٰ عنہ ہاں حضرت غزالی زمان رحمت اللہ تعالیٰ علیہ ہاں آپ نے ارشاد فرمایا اپنی جماعت کے اندر ایک دن آپ نے فرمایا کہ بیٹا اگر کوئی شخص اتنا پرہیزگار ہوئے کہ او دے نیک اعمال دے نال زمین و آسمان بھر جاوے جتنی درمیان خالی جگہ سب بھر جائے. آپ نے فرمایا اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ آپ نے فرمایا مریدین نے فرمایا حضور وہ تو نجات والا بندہ ہے بخشیا بخشایا اتنی نیکیاں کرن والا. آپ نے فرمایا اتنی نیکیاں کرن والے دے اعمال دے اندر اگر ایک ذرہ اس عاجز ولو ویکھو کتنا ایک ذرہ اگر اس نیک اعمال دے اندر بے ادبی دا شامل ہو جائے اتنی نیکیاں کرنے تو بعد ایک ذرہ بے ادبی دا شامل ہو جائے تیرے زمین و آسمان بھرے ہوئے نیکیاں دے سب خاکستر ہو جان گے کچھ پلے نہیں رہے گا. اور پھر فرمایا اگر کسی دے اتنے ہی گناہ ہوئے کہ او دے گناہ نال زمین و آسمان بھر جاوے. میرے اس جملے تے یقیناً توجہ دینا بے ادبی کوئی معمولی گناہ نہ جاننا. بے ادبی بہت بڑا گناہ ہے. آپ نے فرمایا اگر گناہ نال زمین و آسمان بھر جاوے تو ایک باری رو کے اگر کوئی طیبہ والے سرکار تے درود پاک پڑھے مدینے وال رخ کر کے او دے گناہ دے پلے کچھ نہیں رہے گا ہر چیز سڑ کے سوا ہو جائے گی. اگلا قدم کیے اگر رستے جا رہے ہوئے اس تے عمل بھی کرنا بڑا مزہ آئے گا. رستے جا رہے ہوئے پیر نو ٹھوکر لگے ٹھڈا لگے اچانک منہ چوں نکلے اللہ. کیا نکلے؟ اللہ میرے مالک دا میٹھا نام نکلے. سائیں فرمایا وہ جڑا بے ساختہ اللہ آکھے ہی نا تیرے بدیاں دے دفتر میں دھون واسطے وہ کافی. برادران اسلام جٹ بندے ہو کنک دے گڈے جوڑ دے ہو پیٹرول نالو تیز ہوندے نے ایک تیلی اگر گڈیاں تے سٹی جاوے کچھ باقی نہیں رہندا. میرے مرشد فرمایا جدو گناہاں دے گڈے جڑ جاویں نا ایک بار طیبہ وال رخ کر کے رو کے حضور تے درود پڑھ کے تے ویکھ معافی دا طالب بن کے تے ویکھ اللہ چاہے تے تیرے گناہاں نو بھی نیکیاں دے اندر تبدیل فرما دے. انہاں ہی دو چار جملیاں دے نال میں یقیناً آپ حضرات دی سما خراشی دا باعث بنیا کچھ گفتگو لمبی ہو گئی
اللہ پاک انہاں دوستاں دی خدمت آپ حضرات دا آنا آپ دوستاں دا آنا اپنی بارگاہ جس نو شرف قبولیت نصیب فرمائے.